الحمد لله الحمد لله وهو أحكم الحاكمين والصلاة والسلام على نبيه وهو رحمة للعالمين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما شکریہ ادا کر کے میں دیونا مہینہ پورا کھلی اجازت ہے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله ہارون آباد چک نمبر 58 4R دا جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دائے عظیم الشان مبارک جلسہ اس دے میزبان اس دے تمام مہمان سادات کرام سامعین حضرات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستان گرامی مختصر الفاظ دے اندر سبحان اللہ
اپنے دوستاں دی موجودہ حالات دے اندر رہنمائی کرن واسطے معروضات پیش کرنے نے سبحان اللہ ملکی حالات جناب دے سامنے نے ان حالات دے اندر میں اپنے حضرت صاحب قبلہ مدظ اللہ العالی دے جملہ متوسلین اور شائقین نو ایک گزارش کرنا سب تو پہلی کہ مینو حضرت صاحب قبلہ نے ارشاد فرمایا سی کہ رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے یہ ارشاد فرمایا ہے خیر الجہاد کلمت حق عند سلطان جائر کہ بہترین جہاد جابر سلطان کو کلمہ حق کہنا ہے۔ حضور نے یہ نہیں فرمایا کہ جابر سلطان نال لڑنا یہ بہترین جہاد ہے، حضور نے کلمہ حق آکھنا بہترین جہاد قرار دیتا ہے۔ لہذا ساڑھے سلف صالحین بھی سارے جتنے ساڑھے چشتی بزرگ نقشبندی سہروردی قادری سب صوفیاء کرام انہاں جارحیت اور لڑائی دا رستہ اختیار کدی نہیں کیتا، انہاں نے صرف اور صرف حق گوئی اور حق دی رہبری دا ضرور فریضہ ادا فرمایا ہے۔ آپ دی یہ گل مبارک حضرت صاحب وڈیاں دی میں پلے بنی اور جتنا میں پھر کتاباں اہل سنت و جماعت دیاں پڑھیاں وہ اسے دوتے ہی متفق تھوڑا جا درویشہ اٹھ جا ساڑا تو ادھر آ جا ساڑھے بھی لے مگر زیارت آستے آنے درویش انہوں زیارت کرن دیا او جانے کوئی گا کوئی نہیں میرے ادھر آ جا پیچھے آ جا وانو ایتھے کھلو جا پیچھے آئی جا ایتھے کھلو جا کوئی نہیں میرے پاس نرازگی سلطہ نہ مینو آپ نے یہ بھی فرمایا سی کہ سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ پوری دنیا دے منے منائے امام نے جنہ دے عقیدت مند گنے نہیں جاندے شمار تو ہی باہر نے، لیکن آپ جس وقت جیل کیتے گئے نے اور آپ دا وصال شریف بھی جیل ہویا ہے تے آپ نے اپنے مقلدین اور معتقدین اور اپنے تلامذہ نے کسے طرح دی لڑائی اور جارحیت دا سبق نہیں دیتا، تاں کر کے آپ دے تمام عقیدت مند ہمیشہ اطمینان نال رہنے، امام صاحب دی فقہ دے عمل کردے رہنے، لیکن امام صاحب نو جیل چو کڈھاون واسطے لڑائی
یا فتنے دا کوئی رستہ ساڈے اماماں نے اختیار نہیں فرمایا۔ بے شک بے شک بے شک۔ یہ حضرت صاحب دی بلیغ نظر اسلام دے اندر، اسلاف دے عمل دے اندر، یہ صرف آپ کول ہی ویکھو گے تسی۔ تو میں جناب پھر آپ نے یہ بھی مینوں ارشاد فرمایا کہ حضرت مجدد الف ثانی رضی اللہ تعالی عنہ ہندوستان دے اندر کنے سال گوال یار دی جیل دے اندر شاہ جہان دے دور وچ رہنے، جہانگیر دے دور وچ رہنے، لیکن آپ کے معتقدین نے کسے قسم دا فتنہ، فساد، لڑائی دا ماحول نہیں بنایا۔ معلوم ہویا ساڈے سلف دا، ساڈے اسلام دا سبق یہ ہوئی ہے کہ لڑائی دا رستہ اختیار نہ کرو، آپ حق دے اتے چلو اور حق آکھو، او دے اندر اگر توانی جان بھی لگی جاوے دے پرواہ نہ کریا جائے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، شیر اسلام مفتی فضل احمد چشتی سے میرا مرشد خواجہ محمد شفیع لجپال زندہ آباد۔ مسلمانوں، یہ مختصر حضرت صاحب دے حوالے نال جو میں جناب نو ہدایت دیتی، اس دا مقصد یہ ان حالات تساں کسے پاسے شامل نہیں ہونا، نہ حکومت والے پاسے نہ دوسرے والے پاسے۔ وہ آپس دوویں ایک دوجے نو جو مرضی کر دین، ساڈا اس نال تعلق نہیں۔ ساڈا اسلام لڑائیاں دے فساد والے پاسے آؤندا ہی نہیں۔ میرے حضرت صاحب قبلہ اسامہ بن لادن دے دور وچ مینوں فرمایا سی، میاں اسلام جب چھپتا ہے پھر لڑتا نہیں، جب لڑتا ہے پھر چھپتا نہیں۔ جتنا دیر نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو جہاد دا حکم نہیں آیا تے غار وچ بیٹھے سن، جس لئے آ گیا ہے تو میدان وچ آئے نے، پھر آپ علیہ السلام میدان وچ ہی رہے نے۔ تو اسلام جب چھپتا ہے تو لڑتا نہیں، جب لڑتا ہے پھر چھپتا نہیں۔ یہ اسامہ کون سا مجاہد ہے جی، لڑائی کر کے لڑائیاں پوا کے دے آپ لکیا پھردا ہے۔ مجاہد چھپتے نہیں ہیں، مجاہد ہمیشہ میدان میں مرتے ہیں۔ آپ دے جملے سادے نے، لیکن میں سمجھو سمندر کوزے چ بندے یقین کرنا۔ سبحان اللہ۔ تھانوں پتہ ہے میں خالی یہ نہیں کہ حضرت صاحب نال اعتقاد رکھنا تو میں سمجھ کوئی نہیں، علم دی اللہ پاک نے تھانوں پتہ ہے کروڑاں دیاں کتاباں دتیاں، پڑھنے بھی ہیں، سمجھنے بھی ہیں، سمجھانے بھی ہیں۔ حضرت صاحب قبلہ نو محض اعتقاد نے نہیں منوایا، علمی کمال نے منوایا ہے کہ جو فرماندے نے ساڈے علم وچ اسی طرح نظر آتا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کاملین لوکاں دے پیروکاراں نو پچھتاوا نہیں ہوندا، کاملین لوکاں دے پیروکاراں نو
پچھتاوا نہیں آتا۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بخاری شریف میں آیا، ایاک وما یعتذر منہ، فرمایا جس بات پر معذرت کرنی پڑے اس کو کرنے سے بچنا۔ لہذا اسلام ہمیں ایسے اقدامات کی اجازت نہیں دیتا کہ ہم اقدام کر کے بعد میں معذرت کرتے پھریں۔ نہ بھائی، ہم نے ایسا قدم اٹھانا ہے جس پر معذرت نہ کرنی پڑے، فخر سے سر بلند کرنا پڑے۔ میری گل سمجھ آ رہی ہے؟ لہذا تساں حضرات نے جڑے اعتقاد رکھتے جے حضرت صاحب قبلہ نال، تساں نے جذبات دا شکار نہیں ہونا۔ بے وقوف نہیں بننا۔ توانوں تمام سلف صالحین تو ایک عمل دی دلیل پیش کر دیتی، اس کا پابند رہنا۔ تسی اپنا منہ سر ولیٹ کے اپنی اللہ اللہ جاری۔ سبحان اللہ، سمجھ نہیں آ رہا؟ سبحان اللہ، علامہ اقبال دی اور بائی، دل ہے مسلمان میرا نہ تیرا، دل ہے مسلمان میرا نہ تیرا، تو بھی نمازی میں بھی نمازی، میں جانتا ہوں انجام اس کا، میں جانتا ہوں انجام اس کا، جس مارکے میں ملا ہوں غازی، میں جانتا ہوں انجام اس کا، جس مارکے میں ملا ہوں غازی۔ تسی کم عقلاں دے اقدامات اور عمل دے نقصانات اسلام اور مسلمانوں تے پیندے ویکھو گے، خدا را اس نقصان وچ خود نو شامل نہ کرنا۔ یہ نصیحت ہے ایس وقت دے حالات توانوں کی قدم اٹھانا چاہیے، کی عمل کرنا چاہیے، یہ ہدایت اس حوالے نال، تاکہ کسے ایسے امر دے اندر تسی مبتلا نہ ہو کہ پھر ذلیل خوار ہو۔ ساڈے حضرت صاحب قبلہ نے ایس زمانے دے حوالے نہ مسلمانہ واسطے جو ہدایات جاری فرمائیاں، وہ اگرچہ ساڈے دوست احباب عام بیان فرماندے رہندے نے، ادب، غیرت، کفر، مخالفت۔ دوستو، یہ واسطے میں مختصر عرض کر دینا
کہ حضرت صاحب قبلہ نے ادب دا سبق دیتا، اس ادب دے سبق دا مقصد اللہ رسول دے نامہ دی جڑی توہین اور بے قدری اور بے عزتی ہوندی اخباراں اور اشتہارات دے ذریعے پیراں چ رلدے نے، نالیاں جاندے نے، گندے پانیاں جاندے نے، قرآن پاک جاندے نے، انہاں نو بچاؤنا سی۔ اس سلسلے دے اندر پورے ملک دے اندر حضرت صاحب دے تابعداراں نے 600 قرآن محل بنائے ہیں، 600 قرآن محل، اور آپ اندازہ لگا سکتے ہو ایک قرآن محل شریف دے کتنا خرچہ ہوتا ہے۔ وہ ہر علاقے دے دوست نے اپنے ذاتی شوق نال اور ذاتی خرچے نال یا دوستان دے تعاون نال وہ بنایا ہے۔ اتھے نہ کسی ایجنسی دی امداد ہے، نہ کسی باہر دے ملک دی امداد ہے۔ تو ادب دا مقصد ادب تو مقصد ساڈا ادب سکھان تو حضرت صاحب دی غرض کی سی بھی تاکہ اللہ رسول دے نام اخبارات اور اشتہارات دے ذریعے تھلے نہ جان۔ جیڑی قوم بے ادبی دا شکار ہوئے وہ ماری جاندی ہے، اور جیڑی قوم ادب وچ رہے وہ ہمیشہ پار ہوندی ہے۔ دوسرا آپ نے غیرت دا سبق بہت زیادہ دیتا، توجہ ہے؟ غیرت راتی میں قصبہ گجرات ضلع مظفر گڑھ دے اندر میں ایک موضوع تیار کیتا، غیرت بحوالہ بخاری شریف، صرف بخاری دے اندر بیان کیتا۔ بخاری دے اندر ایک باب ہے پورا، باب الغیرت دا نام ہے بخاری شریف دے اندر، باب الغیرت دا نام ہے۔ غیرت دا ایک باب ہے پورا، جنوں شیخ الحدیث بھی ہاتھ نہیں لاؤں دے، کیونکہ وہ غیرت اپنی مکا بیٹھے نے۔ حضرت صاحب قبلہ نے بحمد اللہ تعالی ساڑی توجہ کرائی تو بخاری شریف جو اساں غیرت دا باب سنا دیتا۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، شیر اسلام مفتی فضل احمد چشتی سے مجددین و ملت خواجہ محمد شفیع لجپال۔ آپ دے اسلام دے غیرت دے حکم دا مقصد غرض و غایت کیے مسلمانہ دیاں عزتاں محفوظ رہیں، مسلمانہ دیاں دھیاں بہناں محفوظ رہیں۔ تو عزت محفوظ رکھن آستے، اور سنو یورپ والے فرنگی یہود نصارہ وہ مسلمانہ دی عزت اور حیا دے پرلے دردے دشمن نے، وہ کمینے مسلمانہ نو اپنیاں عزتاں اور اپنے حیا جیسی عمدہ صفت گواون آستے، انہاں دی برباد کرنا آستے انہاں انے حربے اختیار کیتے نے، انے طریقے شیطانی انہاں کڈے نے، حتیٰ کہ تُن پتہ ہے کہ سکولاں دے وچ باڈی لینگویج رکھیا گیا ہے، جس کا مقصد ہے کہ اگر تم ترقی کرنا چاہتے ہو، آگے نکلنا چاہتے ہو، تو تمہاری آنکھ میں حیا نہیں ہونا چاہیے۔ اور مسلمانوں، حیا اللہ دی صفت ہے،
رسول اکرم نے فرمایا ان اللہ حیی، فرمایا اللہ پاک بہت حیا والا ہے۔ جیڑی اللہ دی صفت ہے وہ کافر توانوں اس صفت دے مخالف بنانا چاہتے ہیں۔ حیا ایمان آکھیا گیا حدیث ہے، الحیاء هو الایمان کلو، فرمایا حیا سارا ایمان ہے۔ حیا جس لئے نکلے تو ایمان نکل جاندہ ہے، لیکن انہاں ظالمہ نے حیا دا جنازہ کھڈن واسطے تعلیم دے اندر پورا ایک حصہ رکھ دیتا ہے۔ ویسے تے انہاں یعنی ہر طریقے نال تعلیم وچ بے حیائی نو داخل کیتا ہے، زنا بدکاری نو داخل کیتا ہے، لیکن اس مسئلے دے اندر تو انہاں خصوصی توجہ دیتی ہے۔ آخر علامہ اقبال جیسے نو بھی کہنا پیا، قلندر اقبال فرماتا ہے حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی، حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی، خدا کرے کہ جوانی تیری رہے بے داغ بے داغ بے داغ۔ توجہ ہے تو میرے دوستو، اقبال نو بھی یہ کہنا پیا کہ زمانے دی، یہ نہیں کہندا بندے دی آنکھ وچ، وہ کہندا زمانے دی آنکھ وچ نہیں رہا حیا۔ کیوں کہ جب اتنا بلند سطح تو ہر شہر، ہر علاقہ، ہر پنڈ کوشش ہوئے حیا دے جنازے کڈن دی، اور اے ذہن بنایا جائے کہ جنہ چر حیات غیرت دا عنصر تواڈے وچ رہنا ہے، یہ صفتاں رہنیاں نے، تساں ترقی نہیں کر سکنا، تو کتھے پھر حیات غیرت رہے گی۔ حضرت صاحب قبلہ دا غیرت دا یہ سبق پھر دوبارہ مسلمانہ زندہ کرن دا مقصد یہ ہوئی سی تاکہ مسلمان یورپ دے فتنے تو بچ کے اپنی عزتاں اپنی دھی بہن نو ہمیشہ واسطے ذلت خواری تو بچا لیں، محفوظ۔ مسلمانوں، مسلمان دی دھی بہن نو ذلت اور خواری تو بچانا، غیرت اور عزت دے حوالے نال مسلمان نو ذلت خواری تو بچانا، یہ کام کسے پاسے نہیں ویکھو گے، یہ صرف حضرت صاحب دے خادمہ ہے جو ویکھو گے۔ پاہمیں ایک ایک لفظ آپ نے دیتا ہے، لیکن اہل کفر دا ایک سمندر فتنیاں دا ایک ایک لفظ ڈکیا جاندہ، کمال ہے۔ ادب دیتا ہے، ادب دا سبق دیتا ہے، تے اخبارات دے ذریعے جو کچھ ہوندہ ہے وہ سارے فتنے اشتہارات آلے انہاں نو حضرت صاحب نے ڈکیا اور ڈکنا چاہا۔ اور اگر غیرت دا سبق دیتا ہے تو عزت جیسی چیز جیدے مگر قتل ہوندے نے تے پتہ نہیں کی کچھ ہو جاندے نے دنیا ہے، وہ عزت نو ذلت تو بچان آستے مسلمان نو ہمیشہ یورپ دے ہزارہ فتنیاں تو بچان آستے ایک لفظ غیرت دا حضرت صاحب نے دوبارہ زندہ فرما دیتا۔ اور جڑا اگلا لفظ کفر مخالفت کا، اللہ اکبر، اے دے وچ کوئی فتنہ یہودیاں دا مسلماناں وچ اثر انداز نہیں ہو سکتا، کوئی شر نہیں پھیلا سکتا، کسے منیوں وڑ نہیں سکتا۔ کاش کہ مسلمان حضرت صاحب قبلہ دے انہاں تین لفظاں دی قدر پچھان جاندے، معنی پچھان جاندے ایمان نال، تے مسلماناں نو دنیا وچ کسے ہلا نہیں سکتا۔
جس وقت میں ناچیز جیل چ رہا جناب نو علم ہے ایجنسیاں دے کئی لوگ حضرت صاحب قبلہ نو آن کے خود ترغیب دیندے رہے نے کہ اپنے ساتھیاں نو آکھو راہ ڈکن میرے حضرت صاحب نے ایو سبق دیتا فرمایا میاں یہ نہ امام اعظم دی سنت ہے نہ مجدد الفسانی دی سنت ہے انہاں کول کوئی نہیں سن وہ اندر بیٹھا حق انہیں آکھیا ہے او دے تے تکلیف آئیے وہ آپ برداشت کرے دوسریاں نو فتنے آج کیوں پائیے مسلمانوں اے جڑا تیسرا سبق ہے کفر مخالفت دا یہ دیتے تفصیلی بیانات ہو چکے ہیں اس موضوع آستے خالی کلمہ طیبہ کافی سانو کلمہ طیبہ کفر مخالف بناؤں جڑا اسی پڑھنے لا الہ الا اللہ محمد الرسول اللہ جڑا ہے مبارک کلمہ پڑھنے سانو اس بنیادی عقیدے تے مضبوط کردا ہے کہ کفر دی مخالفت تساں کرنی یہ ساڈا عقیدہ ہے اگر کفر دی مخالفت ختم ہو جاوے ایمان ختم ہو جائے حضرت صاحب قبلہ نے یہ سبق دیتا اور سنو اس دے اندر بنیادی چیز جڑی روکن آڑی وہ ہے کفر دی تعلیم کیونکہ تعلیم ہی سب تو مؤثر منصوبہ ہوتا ہے کہ جدے نال کفر داخل ہوتا ہے مسلمان ہے تو کیونکہ تعلیم نے تمام کفر نو مسلمان ہے مدت تو عام کر دیتا داخل کر دیتا سی تو حضرت صاحب نے اس مڈ دے اوتے جا کے ہاتھ رکھ دیتا کہ میاں تعلیم تو بچے ساڈی تعلیم وہی ہے جڑی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دیتی بول دیو کہ نہیں تساں یہ تین سبق یاد رکھنے ایدے نال تساں کفر دے ہر منصوبے اور سازش تو محفوظ رہنا شریک نہیں ہونا یاد رکھنا میری گل اگر کوئی بندہ ارادہ اسلام دشمنی دا نہیں رکھدا اسلام نال ٹکر کھانا اسلام نو نقصان پہنچانے دا ارادہ نیت نہیں رکھدا قصدن دشمن اسلام دا نہیں بندا لیکن جدوں او کفار دے دسے ہوئے منصوبیاں وچ مبتلا ہو جاوے شریک ہو جاوے تے دشمن اسلام نال رل جاوے او جنہ اسلام دا نقصان کردا ہے اتنا اسلام دا دشمن بھی نقصان نہیں کردا لہذا اساں بے وقوف نہیں اساں ایک کام نہیں کرنا کہ کفر دے منصوبیاں وچ شامل ہو جائیے میری گل نہیں سمجھے پھر اساں آکھیے جی فلاں نو کٹ دیو فلاں باہر دے ملک والے نو کٹ دیو پھر اساں اونوں انج کڈھان لگ پئیے کہ ساڈا ہی پھس جاوے تے پھر آکھیے ہن ساڈا ہی کٹ اساں نہ باہر دے نو کڈھانا ہے نہ اپنے نو کڈھانا ہے اساں نہ آپ وڑنا ہے نہ مسلماناں نو غلط کام والے پاسے وڑن دینا ہے ساڈا ہے سب
جدوں سنگیا جدوں میرا حکم مسجد دے چند مقتدیاں تے نہیں چلتا، میں حکومتاں دے حکم چلاواں انج کر دیو تے اونج کر دیو، میرے نال دا کوئی بدھو ہونا ہے بھئی جیڑے کوئی چار مقتدی نے انہاں نوں میں سیدھی کہنا تے او مینوں مسیتوں جواب دے دیندے چل مولوی باہر ہو، تے جدوں میری اوقات اینی ہے میں حکومت تے دباؤ پاواں انج کر دیو اونج کر دیو فلانے نوں باہر کڈ دیو، وہ بھی انہاں لوکاں نوں باہر کڈن دے ہیں جی مطالبے اور دباؤ کراں پاواں جیڑے جنہاں دا نظام ہے ہیں جی۔ اس واسطے اساں بے وقوفاں والے قدم نہیں اٹھانے، اساں ایہو جا کم نہیں کرنا جس نال جویں مکڑی پھساندی ہے مکھی نوں، جویں وہ زیادہ چکر کھاندی ہے تیز ترار بندی ہے مکھی، اوویں مکڑی ہور زیادہ پھساندی ہے۔ وہ مسلمانوں اساں تانوں مکھیاں کو پھسوانا نہیں چاہتے، اساں اسلام دا سبق جاننے ہاں، تانوں عزت نال دین نال، بس یہ کہنے ہاں جیڑے کفر دے منصوبے نے انہاں تو بچ کے رہو، نہ کسی نال لڑو، نہ کسی نو گال بولو، کچھ نہ کرو، صرف ایدے تے عمل کرو، انشاءاللہ العزیز دنیا کفر تہاڈا حال ویکھ کے خود مر سڑ جائے گی۔ توجہ ہے؟ ساڈا وہی سبق ہے جڑا پیر باؤ فرمایا ہے، فرمایا نال کو سنگی نہ کریے، نال کو سنگی یارا سنگ نہ کریے، کل نو لاج نہ لائیے، کاواں دے بچے کدی ہنس نہ تھیون، کاواں دے بچے کدی ہنس نہ تھیون، بھاویں موتیاں چوگ چگائیے، تربوز نہ ہون بھاویں توڑ مکے لے جائیے، کوڑے کھو کدی مٹھے نہ باہو باہو، کدی مٹھے نہ باہو، بھاویں سہ منا گڑ پائیے،
फजल अहमद चिश्ती साहब, ख्वाजा मोहम्मद शफी लजपाल, आस्ताना आलिया इमामाबाद शरीफ, आस्ताना आलिया मेहराबाद शरीफ। ओ दोस्ता हिक मने एडा पस्त जहन रखना, एडा सती दे नीचा जहन रखना, ये आखना अंग्रेजी नहीं पढ़ांगे ते खावांगे किथों। दूजे मने लड़ाई दा सबक देना, थज्जू जान देन दा सबक देना, ते जे जान देनी है ते फिर किड्डा बेवकूफ है, एक पासे जान देवन दा सबक देवे, दूजे पासे कुफर दे मंसूबे नाल जान बचाउण दा सबक देवे। ये दोगली पलीसी मुसलमान नहीं करदा। इस वास्ते आसाने तू छला काफरां दे मंसूबे दे पीछे चल के अपनी गैरत ईमान इज्जत बर्बाद ना कर, तेनू लड़न दी लोड़ ही नहीं पैनी। साडा कलंदर इकबाल लिख गया है, आप फरमाते ने साडे मुंडे साडे नौजवान साडे इस्लाम दी खिदमत करन दा दावा रखण वाले ये अंग्रेजां दे हाथ च क्यों फस के जलील हो जाते हैं? ये आप तो सवाल कीता गया, अल्लाह मैदा जवाब दिता कि बेलिया इहदी वजह है वे कबूतर ते परिंदे उन्हां नूं बिल्ली तो बचण दा तरीका कुदरत ने पर लाए ने, उड्डण बनाया, जिसले बिल्ली आवे उड़ जाया जे। अंग्रेज लांथियां दा काम में वो अपने तालीम अपने लालच दे नाल मुसलमानां दे पर खो लेंदे ने, जिसले पर इन्हां दे खुस जांदे ने फिर ये झल्ला कदी उथे बिल्ली दे मुंह विच आ जांदा है, कदी किसे बगियाड़ दे मुंह विच, कदी किसे दे मुंह विच, ये तां फस के जलील होंदा है। मेरे हजरत साहब किबला ओए अल्लाह दे फजल नाल मुसलमानां दे पर बचाना चाहते ने। जिसले तेरे पर तेरे कोल होणगे बिल्ली लख मक्कारियां करे, तू फड़कारी मार के उड़ जावेगा, बच जावेगा। लिहाजा असल काम अपने आप कुफर दे मनसूबिया तो बचाउना है, कुफर दे फितनिया तो बचाउना है। ये बचाउन दा काम जे नहीं हो सकता ते लड़न दे नाल सिवाय अपनी तबाही ते इस्लाम दे नुकसान दे होर कोई काम नहीं हो सकता। इकबाल ने इनू इन्हां लफ्ज़ां विच अदा कीता है, दिल है मुसलमान मेरा न तेरा, दिल है मुसलमान मेरा न तेरा, तू भी नमाजी मैं भी नमाजी, मैं जानता हूँ अंजाम उसका, मैं जानता हूँ अंजाम उसका, जिस मार्के में मुल्ला हूँ गाजी। हौले ना बनो, हौले ना बनो और मुसलमान हौले ना बनो। जो टीवी दे वेख्या, जो मोबाइल दे वेख्या है ओदे नाल ही उड़न लग पिया, एडे हौला ना बन। टीवी ते मोबाइल तो दीन नहीं मिलेगा तेनू। ओए होए होए
شر شر شر. اور میں دوستاں دے اگے تنبیہاں عرض کرنا، ایک تے تساں میری تصویر اشتہاراں دے اوتے دینی شروع کر دیتی، دن بدن ودے جا رہے ہو، پیشاں لوٹن تواڈے واسطے بہتر ہے. اور دوسری گل میں یہ عرض کراں گا کہ ساڈی قوم ریسل قوم ہے، ریس بڑی کردی. ہاں جی، بھاویں کلی دا کھ نہ رہے نہ ریس پوری کرنی. انہاں نے کسی علاقے چ میرے تے پتہ نہیں کیڑا علاقہ سی، پھل سٹے کسی نے، وہ پھلاں والی ریت ایسی جاری ہوئی ہے کہ سیالکوٹ ضلع وچنا ایک جگہ دے 1.25 لاکھ دے پھل میرے تے سٹ دیتے نے. وہ چلے ہو، وہ تساں اے دے نال کینوں راضی کرو؟ وہ چلے ہو، وہ تسی اپنے مدرسیاں نو دیندے ہے. مدرسے ساڈے جڑے نے وہ اپنی مدد آپ دے تحت چلن والے نے، اوتھے نہ دیتا، کسے قرآن محل تے نہ دیتا، تساں کسے غریب درویش نو نہ دیتا، کسے غریب مسلمان نو نہ دیتا. او تسی ایڈی مت وجی، تسی گلیاں وچ لکھاں روپے روڑ دتے، او دا کی فائدہ ہونا؟ تواڈے نالوں تے سونی سوچ میرے ڈرائیور دی، اشرف دی. اس آکھیا استاد انہاں نو آکھ بے جے تساں شوق بڑا پورا کرنا بھی ہے نا تو تسی پیسے سٹ لو، بھی چلو کسی دے ہاتھ آ جان دے کام تے آؤں. تسی روپیے پھول سٹ دیو، پھولا نہ وہ پھول ضائع ہو گئے، کسی دے ہاتھ نہ آئے. اینا پیسہ فضول خرچی پراوا ہے، فضول خرچی والے پاسے نہ ہو. پھر ہن میں سارے ملک دے سنگیاں نو کہہ رہا، ہاں جی، پھر کسے گھوڑی تیار کی، پہلا کسے اونٹ تیار کیتا ہے بہان واسطے، کسے بگی تیار کی، کسے کوئی شے تیار کی. وہ ہن ہزاراں روپے اتھے لا دیتے ہیں. یار کچھ اللہ دے بندیو ایسے کام دے اتنے خرچ کرو جڑا کوئی پائیدار ہو گئے، جڑا اسلام نو فائدہ دے گے. یہ دا کی فائدہ ہونا ہے؟ میں بگی تے بہ رہا تے کی لبنا ہے بھائی؟ میری گل نہیں سمجھے؟ وہ میں ملتان گھوڑی تے بیٹھا تے میں انہاں لاہور بھی بیٹھا، میں انہاں نو آکھیا بھائی آج تو بعد مینوں گھوڑی تے نہیں بانا. اچھا قصبے گجرات والے وہ مینوں شیر تے باؤ سمجھ. اور میں کہا خدا دا راج گھوڑی پھتر جائے تو تساں مینوں شیر پھتر جائے، فائدہ کی؟ تساں اتنا روپیہ ضائع کرتے ہو. انہوں کسے دین تے کام تے لاؤ، یہ دا کوئی فائدہ نہیں. اساں یہو جے کماں نو پسند نہ کدی کیتا ہے نہ کرنے ہیں. یہ تہاڈی مجبوری دے اگے چپ کر جانے ہیں بھی ہن انہاں نو کی آکھی؟ یہ درویش پوتریا ہن انہوں کون سکھاوے؟ گل نہیں سمجھ لگی. اس واسطے چپ کر جانے ہیں. لیکن تساں یہ نہ سمجھنا بھی تہاڈے یہو جے فضول کماں دے اوتے اسی راضی ہوواں گے. نہ، راضی تاں ہوواں گے تساں یہ ہوئی پیسہ مدرسے تے لا دیو، قرآن محل تے لا دیو، غریب بندے تے لا دیو. سمجھ لگی؟ کسے مسلمان دے تے خرچ کر دیو، او دا فائدہ ہوئے گا. ہاں، اور گلائے کوئی تصویر ساڑی لا کے پائی پائی. ایک میں تانوں یہ بھی نال عرض کردہ چلا کہ میں اعلان کیتا سی بھی فلاں بندے دے جنازے شریک نہیں ہونا. بے شک کیتا سی، یہ میں اعلان کیتا سی. سانو